ریوایت جھوٹی ہو سکتی ہے، دفتر دا مقالہ ہو سکتا ہے، بات تاریخ دی غلط ہو سکتی ہے، کدے خدا دی کتاب غلط نہیں ہو سکتی۔ اللہ دی کتاب آتی ہے اذلۃ المؤمنین، سارے جہان نالوں پھٹ سکتے ہیں مگر محمد دے ساتھی آپس وچ نہیں پھٹ سکتے۔ گل سمجھ آتی پئی نے؟ شیعہ وکیل ایک مینوں آخیا کہ جنگ جمل تے جنگ صفین، حضرت عائشہ صدیقہ تے حضرت علی دی تے حضرت علی تے حضرت معاویہ دی لڑائی، میں کہا سب جھوٹ تے بکواس ہے، ایک ہی سچ نہیں۔ سچی بات ہے تو خدا دی بات ہے جڑا ہے رحماء بینہم، میری محبت دیاں رسیاں لگیاں ہوئیاں ہیں محمد دے ساتھیاں دے دل وچ، ہر شر ٹوٹ سکتی ہے، خدا دی محبت دی رسی کدا ہی نہیں ٹوٹ سکتی۔ اوے پھولے ہو تساں انہیں بھجدے ہو دویاں جماعتاں دے وچ، محمد دے صحابہ دی شان جتنی اشاعت التوحید جان دی ہے، اللہ دے آسمان تلے اور کہنوں پتہ کوئی نہیں۔ اللہ اکبر، کیونکہ جتنی جماعتاں جو بھجسو دے قرآن کوئی نہ مل سی، ادے مل سی یا فتویٰ یا طوفان، قرآن نال دلائل نال لوہا منوا تا پتہ لگے کہ محمد دے ساتھیاں دا کتنا محبت ہے تیرے دل وچ۔ اللہ اللہ، کوئی تے کو آکھے جو صحابی آپت وچ بھیڑے منے سے بول، ہاتھ کھڑا کرو جڑے منے سو۔ تے کو کوئی بخاری چاہ کے چا دکھاوے، مسلم چاہ کے چا دکھاوے، ابو داؤد حدیث دیاں کتاباں چا دکھاوے، تو آکھے راوی روایت کرنے والے دا مغالطہ ہو سکتا ہے، خدا دی کتاب وچ مغالطہ نہیں آ سکتا۔ ہر کوئی لڑ سکتا ہے، محمد دے ہاتھ جے کو لگ گئے، خدا دی رحمت دی جفت جے کو لگ گئی ہے، اللہ دی رحمت دی شکایت کرن دی گنجائش کائی نہیں، راوی دی شکایت ہو سکتی ہے، خدا دی کتاب دی شکایت دی کوئی گنجائش نہیں قائم۔ کہدے پھپھر والا بے ایمان ہے جڑا اجنبی صحابہ کرام دے ترچھی نگاہ نال ویکھے ہے ول تو زنا دا کہ نہیں۔ اچھا خیر چلو توجہ ہے، وہ مسئلہ محبت والا پیش کرنا سے نا، لگتا ویسی وقت انشاءاللہ میرا خیال ہے دیگر تے شام دی کٹھی نہ چا پڑھو، دیگر تو پھر پیا ہے آ جانا سا مونڈ وچ بیٹھے۔ چلو ٹوٹے توڑی تے جلو، امیر صاحب والا وقت کافی کیتا ہے، میں ہی چپ کر کے بیٹھا رہا تمے دا ماریا وے، چلو میرے واسطے پندے جو پائے۔ اللہ اللہ، توجہ ہے ہائے وہ توجہ ہی ویکا ہے نا، چلو ہاتھ تو کھڑا کرو جنہاں دی کائی نہیں وے توجہ، مطلب سارے متوجہ بیٹھے ہو۔ اور سنو، ہر پیغمبر آیا ہے کائنات وچ ایہو محبت دل والی جڑی ہے محفوظ کرن کیتے آیا ہے، تاکہ تیری ہر حرکت عبادت بن کے نکلے۔ تو ستا رہے تو عبادت لکھی وے، جی بیٹھا رہے تو عبادت لکھی وے، ٹر پوے تو عبادت لکھی وے۔ اپنے دل دی محبت دیاں تڑیاں اتنیاں محفوظ کر کہ ایک وقت اگر 14 طبق کو کنڈ کرنی پوے او کر دے، مگر اللہ دی محبت دی تڑی کدے ڈھیلی نہ تھی ونڈے۔ مثال سناوا چاہ ہے قرآن چوں کہ حدیث چوں؟ حدیث دے منکر ہی وے۔ اچھا سنو، قرآن تے حدیث دی ملی جلی میرا خیال ہے، سنو چاہ اور فرماندن میرا چاچا حمزہ، او چاچا جی اکھے کیوں اتاول پیا کرے نا، کدے سجے تھینا ہے کدے کھبیوں پھرنا ہے، خیر ہی بھی وہ چاچا جانا، تو میرا چاچا بھی ہے تے میرے رلے کھیر پیوان والا پھر پائی تیرا میرا ہے، تے نالے تیجی گل ہور بھی ہے، اللہ سائیں فرمایا ہے میں کو تیرے بابے عبداللہ دا چہرہ تے تیرے چاچے دا ملدا جلدا، کیوں
رضی اللہ تعالی عنہ بے قرار نبی سائیں فرمائندے کیوں سائیں کہ گل ہے اکھے دیکھ وہ سونیاں دے سردار پرائے بندے پھر دے پین تے عقل بندے لڑدے کھلوتن اللہ دی عبادت دیاں تڑیاں دے پیچھے تے میں تیرا اپنا تھی کہ تیرے پاسے نال کھڑا میں کوئی شرم پہ آن گئی تھوڑی تھا پتہ لگ سی اللہ دے رسول دی تعلیم کتنی ہائی تے محبت دا کے گڑ سکھایا ہے اللہ دے رسول جو ایک وقت اگر 14 تباہ کی چھوڑنے پویں تو چھوڑ دے وے مالک دی محبت نہ چھوڑے اللہ دے پاک پیغمبر آخو صلی اللہ علیہ وسلم فرمائے دن اپنے دل دی دس کہ چاہتا ہے تو کہ یا رسول اللہ میرے دل وچ اے ارمان ہے جتھاں بھیڑ دے کھلن باہر دے بندے پرائے اتھا میں تیرا چاچا کھڑ کے بھیڑا ہاں اللہ دی توحید پیچھے میرا مطلب ہے کہ دل میرے دی گواہی میرا اللہ دے رہا تے میری کنڈ دیاں گواہیاں میرا محمد کھڑا دے رہا اندر دا گواہ میرا او ہویا تے باہر دا گواہ رسول اللہ ہویا اندر دی گواہی دا پتہ لگ ونجو ساج محبت انج ہوندی ہے کہ لوگ تا اپنی تلی تے جان رکھی ودے ہوندن تے حمزہ نے انج جان چاہا کے بھکا دیتی تے جنگو ہوندیاں گھمسان دیاں اس ویلے ایک نکلدا دا حل میں مبارز ہے کوئی مقابلے چاہوانا لا ادو مقابلے چل چلدیا کافر بے انصافی کرے نہ تے گھمسان دی شروع تھی ونجے آ جنگ تے والی ہوندا جو بیرے بیرے ٹکڑا ٹکڑا کترا کترا کر کے ٹوکا کر کے سٹیندے ہن اوتھے کوئی تپاسے تے ریوڑیاں نہ ودی دی جو بندہ بھج کے چا کے تے ول پیچھے پیڑے چا ونجے آ یا کانڈی دھودا کو کھڑی ویا پیا جو جے چھوٹی لا کے تے ول اپنے قلعے کول نہ اٹھا ویندا پیا تلی تے جند رکھی گیا تے ون کے میدان جہاد وچ وہا دتی اس آکھے اللہ دیکھ ہن باقی میرا پیچھا کاشا ہے جڑی تیرے کول بچا کے رکھے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے وصبر مہلن مہلن مہلا ٹھہر ون چاچا ٹھہر ون جڑے ویلے تیری ضرورت ہوئی تو بھی لگا ونجے ہن کیوں نہ ونجا اللہ دے پاک پیغمبر اتوں ہاتھ رکھ کے اللہ دا رسول آتا ہے خدا دی قسم میں تیرا بھی چھوڑا برداشت نہیں کر سکتا جڑے ویلے میں کو سک چڑھ دی اپنے پیو دے چہرے دے دیکھن دی جڑا میرے جمن کنو 2 مہینے پہلے فوت تھی چکا ہے میری امڑی میرے جمن دے 6 مہینے بعد فوت تھی گئی تے میرا ابا میرے جمن کولوں جاون کولوں پہلے 2 مہینے فوت تھی گیا ہے تے اللہ کریم دے دسن نال جڑے ویلے میں کو سک اٹھیندی ہے جو میں بھی اپنے پیو کو دیکھا میں چاچا تیرا چہرہ دیکھندا اللہ دی قسم ہاں ماندا تھیا کھڑا ہوندا تے ٹھیک ہوئے دل نہیں پیا تھا جو تو میرے کو جدا تھی ونجے محمد رسول اللہ دا ہور خیال ہے تے حضرت حمزہ دا محمد رسول اللہ زمین دے اتے اپنی رحمت نبوت دے اتوں رحمت جذبات چاہے ہوئے تے حضرت صاحب اور محبت دے جذبات دا تقدس عرش برین نال لگاونا چاہندا ہے دل چ ارادہ ہے جڑے ویلے ون کے لڑسا گھمسان دی جنگ تے مشرکین دے نال قبر چٹا دے نال جڑے ویلے لڑائی تھی گئی جے میں شہید بھی تھی گیوں تا اللہ کرے میں شہید بھی تھی ونیا میرے دل دیاں گواہیاں او پیا دے سی جو محبت دا آخری قطرہ ہی میرے نام تے آ کے وہا دتا تے میرے وجود دیاں باہروں شہادت تے گواہیاں میرا محمد پیا دے سی تے دنیا کو روسن کہے نو ماں روندی ہے کہے نو بھیڑ روندی ہے کہے نو دھی روندی ہے کہے کو
کو بھرا پہ روندن کدائیں عورت مرد ہے تے خامد پہ روندا ہے کدائیں خامد مر گیا تے زال بیٹھی روندی ہے مگر جے کر میں اتھوں ٹر گیا تا توڑے اکھی روسن تا میرے محمد دی میرے میت دے تے روسن حضرت حمزہ دا اور خیال ہے نبی سائدہ مگر تعلیم جو دیتی ہوئی ہے محمد الرسول اللہ کہ ساریا محبت تروڑنیاں پویں تروڑ دی ہے تو وہی محبت تروڑن دی اجازت ہوں یہ پھردا آیا ہے حضرت حمزہ پھر دیا آ کے کیتا یا رسول اللہ میں کو ونجن دیو نبی کریم فرما دین محلن علی رسلے کا ٹھہر ون سجرا ٹھہر ون کہیں اتاول لگی کھلی اجر تا جوان لڑتے پھرتے کھلوتے جڑے ویلے ضرورت پائے گئی تول تے کوئی اجازت چڈے سا ون کے لڑے میری اکھی تے دل بھی ٹھارے پیا میں بھی تا آخری سے کم وچ لگ وجنا ہے جے ضرورت پائے گئی تا مگر بے سکونی ہے بے چینی ہے حضرت حمزہ دے دل وچ اللہ کریا محمد دے جیندیا میری لاش ٹوٹے ٹوٹے تھی ونی آ جو اللہ کریم ہی گواہی دے آ تے محمد دی زبان بھی گواہی دے بلاخر 7 دفعہ اجازت منگی 7 دفعہ اللہ دے پیغمبر فرما دے کہنا نہ کرتے نہ ون فرما دے کہنا نہ کرتے نہ ون دل میرا نہیں آتا دریا سچ میرا دل رہ ویسا ہے جی ویلے تے کو دیکھا چا جی توڑے میرا باں بیلی تو میرے نال کھلوتا ہے توڑے میرے رل کے دودھ کھیر پیون والا تا کھڑا ہے توڑے میرے پیو دی پگ تا کھلوتی ہے توڑے میرا امتی تا ایک قریبی رشتے داراں وچوں کھڑا ہے میرے دل سکون نال رہندا ہے حضرت حمزہ سچیں دن اجازت شک نہیں ملنی مشکل ہے اس واسطے کہ آتے پیچھا ہٹ کے لگے آندن آ کے پوچھ دن باقی لشکر جڑا موجود ہے وہ یار میرے حصے چ کج کھاور دی چیز بھی ہے کہ کوئی نہ اے جو 7 دن ہو گئے تے 7 راتی ساڈا پیٹ بھوکا ہے کوئی کھجور یا کوئی غذا دا ٹکڑا بھورا ہے کہ کائنا حضرت صاحب اور کو جواب ملدا ہے ٹھیک ہے تواڈے حصے دا اے ایک دانہ کھجور دا آ گیا اللہ وہ دانا منہ چ نسپاتا تے کھاتا کائنس ایویں بھجدا آیا ہے تلوار ایویں بغل چ پائی ودا ہے لٹکیندا نہیں ہاتھ دے اندر ایویں اپنی کچھاں تے بغلاں بازو دبا کے ایویں گھن آیا تے آ کے اگوں کھڑ رہا یا رسول اللہ ایک مسئلہ پوچھنا جے ناراض نہ تھی وہ تو ضرور دسیا ہے نبی کریم فرماندے پوچھو میرا چاچا کیڑا مسئلہ پوچھ رہی اللہ دا پاک بات بندہ آتا ہے مسئلہ یہ پوچھنا جو بہشت کتنی دور کھڑی ہے اللہ گل سمجھے دے بیٹھے ہو آئے بس سر تو ہلاؤ چاہ اتنے چلے بیٹھے ہوئے ہوں جو بتانا اللہ کا حضرت رسول کریم آخو صلی اللہ علیہ وسلم فرمائے دل کیوں پوچھنا ہے میں کنوں پہلے تے کو کیڑی ضرورت پڑ گئی کہ حضرت تساں جو آتے دے کہ جڑا جہاد شریک تھی ونی اتنا ثواب تھی سی تے اتنا تھی سی آخر بہشت چیتا داخل تھی ورا سے میں اوے پوچھدا پیا جو کتنے فاصلے تے کھڑی ہے بہشت اکے کتھوں پوچھدا پیا اکے اتھاں جتھا کھڑا یا رسول اللہ ایو تو فرماؤ چا جو اتھوں جے کر بندہ دھوکڑی چ مارے تا کتنے فاصلے تے کھڑی ہے نبی کریم فرمایا تحت ذل سیفک او میرا چاچا جڑی تلوار تیری ہے تیری تلوار دی جڑی مکھی لگی ہوئی ہے اسے مکھی دی دھار تے سائے دے تلے بہشت کھلوتی ہے یا دور کائی نہیں اکے سمجھ کوئی نہیں پڑی وہ سونیا دے سردار او سید المرسلین امام المتقین او دجا دے دور کرن والے اسراء دے سہرے بنن والے نو شو کھوٹ بن کے جنج چار کے اللہ دے عرش دے تلے ٹھمکاون والے میں کو سمجھ نہیں پئی آندی سمجھتا سی جے میں ایک گل پہ پوچھنا اے جڑا دانا کھجور دا میں گدی کھڑا ہاتھ وچ میں چھاؤں کھاونا شروع چ کراں تے دھوکڑی چ ماراں اے دسو یا
رسول اللہ اے دانا پہلے مکوے سی یا بہشت پہلے آوے سی؟ اللہ دے رسول فرماندے جی سچی گل پوچھے تا اللہ دی قسم دانا کھاونا شروع چا کر منہ وچ ڈوکا پنڈ دا چا سکتے والا دھوکڑی چا مار اجر توڑی میاں دانا تیرا کھجور دا